مدینہ ساڈا راکھا کملی ساڈا راکھا بھائی کو پتہ نہیں تو پرانی مشین لے آتا تو بڑی چنگی تو نویں لے آ کے تو سامنے تو کھیوے سے رکھے آ ساڈا صلی اللہ علیہ وآلہ وسلم دا خون نبی پاک دی آل نبی پاک دے صحابہ کرام نبی پاک دے صحابہ دے بچے نبی پاک دی آل اولاد کربلا دے میدان اندر پہنچی لوگ اندر حکومت بڑا ظلم و ستم کر دیے اے فلاں کام کر دیے فلاں کام کر دیے اے 14 صدیاں پہلا نبی پاک دی آل نے دسیا سی وہ آدھے رہنے آج بھی مڑ جاؤ آج بھی مڑ جاؤ آج بھی مڑ جاؤ پر نبی پاک دی آل دا یہ ہوئی نعرہ رہا ہے جانا جا سکتیاں نے سر کٹے جا سکتے نے بازو قلم ہو سکتے نے لتاں کٹیاں جا سکتیاں نے سینیاں سے تیر بج سکتے نے پر خطرے نبوت دی گل نہیں سن سکتی نبی دے دین دے پھیلا دے دے لوگے انہاں کے جہان کچھ آنکھیں نہ آنکھیں پر ساڈا کردائے ہے ساڈا راکھا کملی والا اے ساڈا راکھا کملی والا اے سانو کون مٹان یہ ہوئی گل جڑا میرا جنگے بدر دے اندر نبی دے 313 یار نے ایسے ہی گل نے انہاں نو کامیاب و کامران کیتا کہ ساڈا راکھا کملی اینج نہیں میں شیطان بڑا دیا کہ تھوڑا ذوق بن جی شاہ صاحب دے بڑے علمی بندے نکتے تسی سنو گے حیران ہو گے تے مزے دے نال ہاتھ چک کے ساڈی اس سونے نال لگ گئی یہ ساڈی جڑے باہر بندے نے انہاں دا کچھ نہیں آتا جڑے پنڈ والے نے چمکدی نے وہ بھی نہ بولن تے ڈنڈی مار دینی پئی ساڈی اس سونے نال اوے لگ گئی ساڈی اس سونے نال لگ گئی